میرا پیغمبر آندا گیا پھر انہاں نوں پاکی تے پلیدی دا پتہ چلدا گیا میرا پیغمبر آ گیا انہاں نوں طہارت دا پتہ چل گیا میرا پیغمبر آ گیا انہاں نوں قضائے حاجت دے بھی آداب دا پتہ چل گیا میرا پیغمبر آ گیا انہاں نوں کپڑے پہنن دیاں دعاواں دا بھی پتہ چل گیا میرا پیغمبر آ گیا انہاں نوں پانی پین دے آداب دا بھی پتہ چل گیا میرا پیغمبر آ گیا کھان پین دا علم لے کے آیا میرا پیغمبر آیا طہارت دا علم لے کے آیا میرا پیغمبر آیا پاکی دا علم لے کے آیا میرا پیغمبر آیا ماں باپ دے آداب دا علم لے کے آیا میرا پیغمبر آیا غلاماں تے نوکراں دے حقوق دا علم لے کے آیا میرا پیغمبر آیا ہمسایاں دے حقوق دا علم لے کے آیا میرا پیغمبر آیا میں اپنے پیغمبر نو جڑی چیز دے کے بھیجی ہے اس چیز دا نام علم ہے من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگوں اور بھائیوں دین اسلام دے اندر ایک ایسی عبادت ہے جیڑی عبادت تمام عبادات دے اتے مقدم ہے اس عبادت نو ساریاں عبادات دے اتے ایک اہم درجہ حاصل ہے اور یہ عبادت ہوئے گی تو دوسری عبادتاں ٹھیک ہون گی اگر یہ عبادت نہیں تو دوسری کوئی بھی عبادت ٹھیک نہیں ہو سکتی اور اس عبادت نو کرن والا بندہ دنیا اور آخرت دے اندر کامیاب ہو جائے گا اور اس عبادت نو اختیار نہ کرن والا بندہ دنیا دے اندر پشیمان اور شرمندہ اور نادم رہندا ہے اللہ رب العالمین نے اسے عبادت دی وجہ تو بڑیاں بڑیاں قوماں نو فضیلتاں عطا فرما دیتیاں نے اور اے عبادت ایسی پیاری عبادت ہے جڑی انسان دی زندگی واسطے نور ہے منور کر دین والی ہے اور یہ ایسی عبادت ہے جیڑی بندے نو اپنے رب دے نال ملاندی ہے یہ دین اسلام دی بہت بڑی عبادت وہ عبادت ہے جیڑی عبادت بندے نو او دے رب دی پہچان کرواندی ہے جیڑی اللہ دے نبیاں دی سنجان کرواندی ہے جیڑی حقوق اللہ اور حقوق العباد دی پہچان کرواندی ہے میں اس عبادت دا ذکر کر رہا ہوں جس عبادت دے بغیر اللہ دے حقوق نو سمجھنا ناممکن ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حقوق نو سمجھنا ناممکن ہے
میں اس عبادت کا ذکر کر رہا ہاں جڑی عبادت حق اور سچ دی اور حق اور باطل دے فرق واضح کر دی. اس عبادت کا ذکر کر رہے ہیں جڑی عبادت اچھائی اور برائی نو واضح کر دی, جڑی عبادت اخلاق اور بد اخلاقی نو واضح کر دی, جڑی عبادت سچ اور جھوٹ نو واضح کر دی, جڑی عبادت لوگوں نو آداب سکھا دی. میں اس عبادت کا ذکر کرن لگا جڑی عبادت جنہاں لوگاں دے اندر ہووے وہ لوگ پوری مخلوق دے اندر ستاریاں دی مانند ہوندے نے. جویں ستاریاں نو ویکھ کے پرانے زمانے دے اندر لوگ اور اج بھی سائنسدان راستے معلوم کردے نے, وہ عبادت جس انسان دے اندر وہ خوبی موجود وہ عبادت موجود ہوئے لوگ انہوں اپنا رہبر تے رہنما سمجھتے ہیں, وہ دے کل پوچھ کے اپنی زندگی دے دن اور راتاں گزار دے. یہ ایسی عبادت ہے جڑی قرب الہی دا ذریعہ ہے. جڑی عبادت کرنا یہ قرب دا ذریعہ ہے, یعنی کامیابی دا ذریعہ ہے, دنیا اور آخرت دی کامیابی دا. اور یہ ایسی عبادت ہے جڑی دنیا اور آخرت دونوں دے اندر کام آئے گی. اور یہ ایسی عبادت ہے کہ یہ عبادت کسی بھی امت دے واسطے ایک قلعے دی اور زرہ دی حیثیت رکھ دی ہے. اور ایک ایسی عبادت ہے جڑی کسی بھی امت دی استقامت دے واسطے, بہتری دے واسطے, سعادت مندی دے واسطے ایک اہم کردار ادا کر دی. اور یہ ایک ایسی عبادت ہے جڑی ساڈیاں نسلاں دا تحفظ کر دی ہے, ساڈیاں نسلاں دے مستقبل نو سنبھال دی ہے. وہ عبادت علم ہے. علم ایک ایسی عبادت ہے جس عبادت دی ہر وقت بندے نو ضرورت رہنی ہے. حضرت امام احمد رحمت اللہ علیہ فرماندے نے کہ علم ایسی عبادت ہے کہ ایک کھان پین تو بھی زیادہ بندے نو علم دی ضرورت ہے. کھان پین دی حاجت بندے نو دن وچ ایک دو مرتبہ ہوندی ہے, لیکن یہ جڑی عبادت ہے یہ ہر سانس سانس دے اوتے علم دی بندے نو ضرورت ہوندی ہے. قدم قدم تے بندے نو ضرورت ہوندی ہے, ہر لمحے لمحے ضرورت ہوندی ہے. اور یہ ایسی خوبصورت عبادت ہے اللہ رب العالمین نے جدو انسان بنایا نا, انسان بنان تو بعد انسان دے اندر روح پھونکی, روح پھونکن تو بعد روٹی پہلے نہیں دیتی, پانی پہلے نہیں دیتا, یا کوئی اور نعمت پہلے نہیں دیتی. سب تو پہلے یہ عبادت اللہ نے بندے نو دیتی. وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا. اللہ پاک نے سب تو پہلے حضرت آدم علیہ السلام نو علم سکھایا. علم دے ذریعے اللہ پاک نے فرشتیاں تے برتری دیتی آدم علیہ السلام. لہذا کھان پین تو پہلے یہ عبادت ضروری ہے. اور ساڈی امت دی ابتدا جس امت محمدیہ نال ساڈا تعلق ہے اس امت دی ابتدا بھی ایسے علم دے ذریعے نال ہوئی. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے جدوں جبریل امین پہلی وحی لے کے آئے کہ آکھیا اقرا پڑھو, تے آپ نے فرمایا ما انا بقاری. ما انا بقاری دا مطلب یہ نہیں کہ میں پڑھیا ہو یا نہیں ہوں, میں پڑھنے والا نہیں ہوں, میں کی پڑھا, کچھ پڑھنو آوے نا. انہاں آکھیا اقرا بسم ربک الذی خلق. اس ذات دے نام نال پڑھو جس ذات نے پیدا کیتا ہے. ادو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے تلاوت کی تھی. اگے چل کے پہلی وحی دے اندر او ذات دا تعارف کرواندے ہوئے ہیں خلق الانسان من علق اقرا وربک الاکرم. اس ذات دے نال پڑھو جڑی عزت والی ذات ہے الذی علم بالقلم. اے نہیں کیا جڑا روٹی کھلا رہا ہے, علم بالقلم او ذات دا تعارف ہے. حالانکہ اللہ دا تعارف ہے کہ اللہ کھلاندا اور پلاندا ہے, لیکن اس جگہ تے پہلی وحی دے اندر نبی پاک دی امت نو جڑا اللہ دا تعارف پیش کیتا گیا ہے. اللہ او ذات ہے جڑا سکھاندا ہے لوگاں نو علم. علم الانسان ما لم یعلم. اللہ نے انسان نو او کچھ سکھایا جو جاندا ہی نہیں سی. علم آدم الاسماء كلها. آدم نو ناواں دا نہیں سی پتہ لیکن اللہ نے سکھائے. یعنی اللہ نے اپنا احسان جتلایا کہ میں تانوں او چیز دیتی ہے جڑی چیز تسی جاندے نہیں سو. اس چیز دا نام علم ہے. لہذا علم کسی بھی امت دی اور کسی بھی برادری دی, کسی بھی قوم دی, کسی بھی معاشرے دی بہتری واسطے علم ضروری ہے.
علم تو بغیر معاشرہ سنور نہیں سکتا. اس لیے اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دا جو ذکر فرمایا ہے وہ اس انداز دے نال فرمایا ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا. اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. اللہ پاک نے اے نہیں آکھیا کہ میں احسان کیتا مومناں تے نبی پاک نو پیدا کر کے، حالانکہ نبی پاک دا پیدا ہونا اے بھی خوشی دی بات ہے. نبی پاک دا پیدا ہونا ساڈی قسمت دے اندر رنگ لیان والی بات ہے، لیکن اللہ پاک نے ایتھے پیدائش دا ذکر کر کے احسان نہیں جتلایا. اللہ پاک نے نبی پاک نو ایک ایسا انعام دیتا، اس انعام دا ذکر کر کے احسان جتلایا. لقد من اللہ علی المؤمنین، اللہ نے احسان کیتا مومناں تے کی کر کے اذ بعث فیہم رسولا، جدوں اللہ پاک نے انہاں دے اندر ایک رسول بھیجیا، رسول بھیجیا، نبی بھیجیا. من انفسہم، انہاں دے وچوں ایک رسول بھیجیا، انہاں دے وچوں ایک نو نبی اور رسول بنایا. رسول کیوں بنایا؟ وجہ کی سی؟ یتلو علیہم آیاتہ ویزکیہم. رسول اس وجہ تو بھیجیا، رسول بھیج کے احسان کیتا. تے احسان کیوں کیتا؟ رسول بھیجیا کیوں ہے؟ یتلو علیہم آیاتہ، تاکہ انہاں لوگاں نو اللہ دے قرآن دیاں آیات تلاوت کر کے سناوے، تاکہ انہاں لوگاں نو اللہ دے قرآن دیاں آیات سکھاوے. ویزکیہم، فائدہ کی ہوئے گا؟ انہاں دے دل پاک ہو جان گے، شرک دی غلاظت تو پاک ہو جان گے، ہر قسمی فتنہ و فساد تے حسد تے بغض تو پاک ہو جان گے. کدوں؟ جدوں قرآن دی تلاوت ہوئے جی، جدوں قرآن پڑھیا جائے گا. اللہ فرماندا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ، اساں رسول نو بھیج کے دولت دے انبار تو فیچ نہیں دیتے، اساں رسول نو بھیج کے سونا تو فیچ نہیں دیتا، اساں رسول نو بھیج کے زمیناں تو فیچ نہیں دیتیاں، اساں رسول نو بھیج کے منو سلوہ تو فیچ نہیں دیتا. اساں رسول نو جدوں بھیجے ہے جو تحفہ دیتا ہے او تحفہ ایسی یعلمہم الکتاب، تاکہ انہاں لوگاں نو کتاب دا علم سکھاوے، تاکہ انہاں لوگاں نو کتاب دا علم پڑھاوے. والحکمہ، اور حکمت دا علم پڑھاوے، یعنی تفسیر کر کے اپنی احادیث دے نال انہاں لوگاں نو قرآن تے حدیث دا علم پڑھاوے. اس وجہ تو اساں رسول نو بھیجے ہیں تاکہ قرآن تے حدیث دا علم پڑھاوے. رسول نو تحفہ قرآن تے حدیث دا علم دیتا ہے. اللہ سونے ایک قرآن تے حدیث دا علم تحفے کیوں دیتا ہے؟ اللہ فرماتا ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. روٹی تے پہلے بھی کھاندے سن، زمیناں تے پہلے بھی ہے سن، سونا تے میرے نبی دے آن تو پہلے بھی ہے سی، دولت دے انبار میرے نبی دے آن تو پہلے بھی ہے سن. لیکن ایک چیز دی کمی سی، جڑی چیز دا نام علم سی. علم انہاں دے کول نہیں سی، دولت انہاں دے کول ہے سی لیکن علم انہاں دے کول نہیں سی، مال انہاں دے کول ہے سی لیکن علم انہاں دے کول نہیں سی. اساں اپنے پیغمبر نو دولت اس وجہ تو نہیں دیتی کیونکہ دولت پہلے ہی موجود سی، دولتاں موجود سن، سب کچھ موجود سی. اساں او چیز دیتی ہے جڑی چیز پہلے نہیں سی. جہالت پہلے زیادہ سی، اساں علم دے کے بھیجے ہیں. پہلے گمراہی زیادہ سی، اساں علم دے کے بھیجے ہیں. میرا پیغمبر آندا گیا، پھر انہاں نو پاکی تے پلیدی دا پتہ چلدا گیا. میرا پیغمبر آ گیا، انہاں نو طہارت دا پتہ چل گیا. میرا پیغمبر آ گیا، انہاں نو قضائے حاجت دے بھی آداب دا پتہ چل گیا. میرا پیغمبر آ گیا، انہاں نو کپڑے پہنن دیاں دعاواں دا بھی پتہ چل گیا. میرا پیغمبر آ گیا، انہاں نو پانی پین دے آداب دا بھی پتہ چل گیا. میرا پیغمبر آ گیا،
گیا کھان پین دا علم لے کے آیا، میرا پیغمبر آیا طہارت دا علم لے کے آیا، میرا پیغمبر آیا پاکی دا علم لے کے آیا، میرا پیغمبر آیا ماں باپ دے آداب دا علم لے کے آیا، میرا پیغمبر آیا غلاماں تے نوکراں دے حقوق دا علم لے کے آیا، میرا پیغمبر آیا ہمسایاں دے حقوق دا علم لے کے آیا، میرا پیغمبر آیا میں اپنے پیغمبر نو جڑی چیز دے کے بھیجیے اس چیز دا نام علم ہے، اور اسے علم نو جہالت ختم ہوندی ہے، اسے علم دے نال گمراہی ختم ہوندی ہے۔ اللہ دے محبوب پیغمبر علم لے کے آئے، معاشرہ تبدیل ہو گیا۔ اللہ دنیا والیاں نو یہ ہوئی پیغام دینا چاہتے نے، ادوں بھی گمراہی زیادہ سی، ادوں بھی شراباں عام سن، ادوں بھی لوگ لوگاں دا حق کھا جاندے سن، ادوں بھی اولاد اپنے ماں باپ نو قتل کردی سی تے ماں باپ اپنی اولاداں نو قتل کر دیندے سن، ادوں بھی رشتیاں دی پہچان نہیں سی ہے، ادوں بھی رشوت عام سی، ادوں بھی سود عام سی، لیکن انہاں ساریاں چیزاں نو میرے پیغمبر نے جڑی چیز دے ذریعے آ کے ختم کیتا ہے اس چیز دا نام علم سی۔ تسی اگر چاہتے ہو تواڈے معاشرے دے اندر سارے فتنے ختم ہو جان، تسی اپنی اولاداں نو علم سکھا دو، تعلیم نو عام کر دو، اللہ ہر قسمی فتنے تو محفوظ فرما کے تواڈے معاشرے نو ایک مثالی معاشرہ تے امن دا گہوارہ بنا دے گا۔ معاشرہ تبدیل ہوئے گا کیڑی چیز دے نال؟ علم دے نال۔ علم ضروری ہے، ساڑیاں اولاداں نو پاکی پلیدی دے علم دا پتہ ہی کوئی نہیں، پتہ ہی کوئی نہیں۔ اساں اپنی اولاد نو صرف میٹرک کرن سکھائے ہیں، اساں جڑی اپنی اولاد نو تعلیم دیتی ہے نا وہ یہی دیتی ہے پتر نوکری چنگی لگنی ہے، نمبر چنگے فرسٹ پوزیشن ہونی چاہیے، ایس پیپر جڑی تیری کمزوری ہے نا اے دی ٹیوشن علیحدہ رکھ لے تاکہ ذرا میتھ ہے نا جڑی کمزور ہے یہ جڑا یس ہو جائے، اے فلانے سبجیکٹ دی ٹیوشن رکھ، نمبر تھوڑے نہیں ہونے چاہیے۔ اساں اپنی اولاد نو تعلیم اور علم روزگار لے دیتا ہے، اساں اپنی اولاد نو اے نہیں، تسی ایمان نال دسو کتنے ایسے لوگ نے جنہاں نو اسی جمعہ جے مسئلے بیان کری آندے نے ان دے مسئلے بیان، اے مسئلے اساں جمعہ نہیں کرنے تے کتھے بیان کرنے نے؟ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے جسم دے غیر ضروری بال، وہ جڑے ضروری نے اتارن والے مثلا بغلاں دے یا جسم دے دوسرے جڑے بال نے، سمجھدار ہو، جیڑا بندہ نہیں اتاردا کتنے دن؟ 40 دن، اور وہ بندہ مر جائے، وہ فوت ہو جائے، انج سمجھو وہ فطرت تے فوت نہیں ہویا، یعنی وہ دین تے فوت نہیں ہویا، وہ بے دین ہو کے مریا ہے۔ یہ پتہ ہے مسئلے دا؟ کنے بندیاں نو پتہ ہے؟ نہیں اساں حاصل کیتا علم، نہیں سکھیاں اساں چیزاں، اس باقی وال اسی گئے ہی نہیں۔ خواتین دے کتنے ایسے مسائل نے جڑے مرد اسی جمعہ چ نہیں بیان کر سکتے، تنہائی اچ بیان ہو سکتے ہیں یا خواتین ہی بیان کر سکتی ہیں، لیکن وہ کون سکھا رہے ہیں؟ نہیں، بس یہی سکھایا ہے پتر یونیورسٹی جانا ہے، ایتھے ہی بس لگ گئی الحمدللہ ٹینشن ہی کوئی نہیں، میں تینوں آپ چھٹ کے آواں کرانگا تے لے کے آواں کرانگا، یونیورسٹی پڑھ باقی دا کوئی پتہ نہیں، یونیورسٹی پڑھ گھریلو مسائل دا کوئی پتہ نہیں، یونیورسٹی پڑھ خاوند دے حقوق دا کوئی پیچھے طلاقاں ہی ہونیاں نے، لڑائیاں ہی ہونیاں نے، جھگڑے ہی ہونے نے، آداب اساں سکھایا نہیں، علم اساں سکھایا نہیں، تعلیم اساں دتی نہیں۔ اور آج کل دی جڑی ماشاءاللہ تعلیم ہو گئی ہے، تسی غصہ نہ کرو تو میں ایک مثال دے دینا، جڑی تعلیم ہو گئی ہے نا وہ تعلیم بھی ہے ٹچ موبائل آنی ہے بس۔ ساڈے جڑے استاد ہوندے سن نا، ساڈے استاد وہ سانو تعلیم، میں اپنے استاد جی دا ایک واقعہ سنا دیں، حالانکہ اس واقعے دا حقیقت نال کوئی تعلق نہیں، ساڈے استاد جی ہلے تک بھی زندہ نے، استاد خدا بخش لیل صاحب حافظ اللہ تعالی، اللہ انہاں دی حفاظت فرمائے، لیکن انہاں استاداں نے تربیت ساڈی تربیت بڑا اہم کردار ادا کیتا۔ تانوں تواڈے استاد میں مثال سنان لگا یاد آ جان گے، کہندے ہوندے سن کہ ایک بندہ نا ساری زندگی انہیں اللہ تعالیٰ دی عبادت کی تھی تے رستے چوں گزردا پیا، اچانک ایک سٹا وہ پیراں تھلے آ گیا، جو ہی سٹا آیا انہیں آکھے میں تے کدی کسی دا حق نہیں کھادا، میں تے کدی کوئی اللہ دی نافرمانی کیتی نہیں، جے اللہ نے مرن تو بعد اس سٹے دے بارے پوچھ لیا تے میں اللہ نو کی جواب دیاں گا؟ آندے نے وہ سٹا انہیں چکے دانے چک کے گھر لے گیا تے گھر اے استاد اے تربیت کردے سن بچیاں دی، گھر لے گیا تے گھر کہنے لگا جدوں میں مرن لگا نا میرے مرن تو بعد نا میرے کفن دے نال دانے بن دیا جی۔ جدوں مر گیا مرن تو بعد اللہ نے انہوں پوچھا ہاں بھائی، انہیں کہ اللہ نمازاں پوریاں پڑھیاں نے، نیکیاں پوریاں کیتیاں نے تے کدی کسی دا حق نہیں ماریا؟ اللہ نے آکھیا
وہ جڑا پیروں تھلے آئے انہیں کہا اللہ ہے کفن نال بنی پھردا اے دانے لئی پھردا اللہ نے آکھیا توڑی اے دانے تے لائے ہیں توڑی کتے گئی یہ ساڑھے استاد جی سانو چھوٹے بچے ہوندے سا واقعہ سن وہ توڑی کتے گئی انہیں کہا اللہ وہ توڑی تے پول اللہ نے آکھیا چوک کے جنمے سٹو اچھا حالانکہ اس واقعے دا حقیقت نال کوئی تعلق نہیں کسے کتاب اندر نہیں لیکن تسی یہ ویکھو چھوٹے بچے ہوندے ساڑھے ذہن وچ پتہ کڈا ڈر آیا اسی سکول پڑھن جاندے ساں تے جدن میں واقعہ سنیا نا تے بننے تو گزر کے جائیدا سی ساڈی پھپھی ہے تے انہاں دا گھر اوتھوں نزدیک ہی سی تے انہاں دے نا جھونے چوں سٹے پن کے نا سٹے توڑ کے اے جھونے دے اسی دانے کٹ کے نا چاولاں دے او کھاندے جائیدا سی تے جو ہی واقعہ استاد جی نے سنایا نا میں چھٹی تو بعد سیدھا پھپھی دے گھر گیا میں کہا پھپھی جی مرن دا کوئی پتہ نہیں ساری سرکی بوا آدن میں کہ بوا مرن دا کوئی پتہ کہ نہیں پتن کڈن موت آ ونجے اے دانے دے جڑے سٹے نا چاولاں دے اے کھادی ودے معاف کر دے حقیقت بات ہے اے استاداں نے تربیت کی تھی ساڈے استاداں دی ان کی تربیت ہے تسی نہیں پتہ تانوں کہ استاد گزر رہا ہوندا سی نا تے طالب علم سائیکل تے جا رہا ہوندا سی استاد نو ویکھ کے نا سائیکل تو لت کے تھلے کھلو جاندے سن استاد جی گزر جان گے تے پھر اسی لنگاں گے او تعلیم سی اور اس تعلیم نو اسی پتہ کی کہنے اسی آنے او تے جہالت دا دور سی تعلیم تے ہون آئی ہے جی جدت تے ہون آئی ہے استاداں نو اکھاں کٹ کے وکھان والی جدت اسی اینو تعلیم سمجھتے ہیں جڑے کالج دے اندر سٹوڈنٹ اپنے استاد نو ڈنڈے مارن اور ویڈیو بنا کے نیٹ تے اپلوڈ کرن اسی اینو تعلیم سمجھتے ہیں یہ تعلیم نہیں جہالت ہے اور تسی پہلے دیاں عورتاں خواتین ویکھ لو ماواں بہناں ویکھ لو ایمان نال دسو ان پڑھ ہوندیاں سن جنہاں نو اسی ان پڑھ تے جہل سمجھدے ہاں بزرگی آ گئی ہے بزرگی ہن بھی گلی چوں گزرن گیاں نا تے انج اکھاں بڑیاں ماڑیاں جیاں انج ظاہر ہون گیاں تاکہ رستہ نظر آندا رہے ورنہ پورا نقاب کر کے جاندیاں نے نقاب کر کے جاندیاں نے ہن جدت ایسی آئی ہے گل چوں دوپٹہ بھی لت گیا پہلے گل چوں ہوندا سی گل چوں بھی لت گیا ایسے کپڑے آ گئے بے حیائی عام ہو گئی اسی اس دور نو جہالت دا دور کہنے ہاں تے اج کل دے دور نو پڑھیا لکھیا دور کہنے ہاں اے تعلیم نہیں اے جہالت ہے اے گمراہی ہے اپنی اولاد دی تعلیم دا خیال کرو اپنے معاشرے دے اندر تسی چاہندے ہو فتنے فساد تے لڑائیاں تے جھگڑے ختم ہو جان علم دے نال بندہ روشن ہوندا ہے علم دے نال جہالت ختم ہوندی ہے علم عمل دا امام ہوندا ہے علم دے نال اچھے برے دی پہچان ہوندی ہے علم دے نال حلال حرام دی پتہ لگدا ہے علم دے نال جائز ناجائز دی سمجھ ہوندی ہے اپنی اولاد نو تعلیم روزگار واسطے نہ دیو اپنی اولاد نو تعلیم اچھی زندگی گزارن واسطے دیو جدوں علم آ جائے ادوں بندہ برائی تو بچ جاندا ہے جدوں علم آ جائے ادوں بندہ گناہاں تو بچ جاندا ہے زنا تو بچ جاندا ہے بدکاری تو بچ جاندا ہے کتے لکھیا ہویا ہے اللہ تعالی دا قرآن ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل کیتا اللہ پاک نے سورہ یوسف دے اندر سیدنا حضرت یوسف علیہ السلام دا واقعہ بیان فرمایا اللہ دے پاک نبی سیدنا یوسف علیہ السلام ایک کھڑے ہوئے نے زلیخا دے سامنے تے زلیخا نے دروازے بند کیتے ہوئے نے تے کہہ رہی ہے ہائی تالک اے یوسف میرے والویخ میں تیری جوانی نہ انتظار کر دی رہی ہوں میں تیرے حسن دی دیوانی ہوں میں بادشاہ دی بیوی ہوں عزیز مصر دی بیوی ہوں دولتاں بھی خزانے بھی سب کچھ تیرے تو قربان ذرا میرے وال تک دے صحیح سیدنا یوسف کیا کہندے نے معاذ اللہ میں اللہ دی پناہ چاہنا میں تیرے وال کی دیکھنا ہے جدیاں لینا اللہ نال جڑیاں ہون او کسے دے حسن وال نہیں ویندے جنہاں دا تعلق اللہ نال جڑیا ہوئے او کسے دی جوانی وال نہیں ویندے جنہاں دا تعلق اللہ نال جڑیا ہوئے او کسے دی دولت دے بھکھے تے پجاری تے حریص تے لالچی نہیں ہوئے میں تیرے وال نہیں ویکھنا میں اللہ دی پناہ چاہنا لیکن یہ واقعہ تساں سنے ہوئے جڑی اگلی بات میں دسنا چاہنا دروازے بھی کھل گئے سارا کچھ کھل گیا اللہ پاک نے آپ بیان فرمایا ہے
اللہ فرماندا ہے ہو سکدا سی یوسف زلیخا دے چنگل وچ پھس جاندا، ہو سکدا سی یوسف زلیخا دی سازش وچ پھس جاندا، لیکن یوسف نو زلیخا دے چنگل تے زلیخا دی سازش تو جڑی چیز نے بچایا ہے اس چیز دا نام علم سی۔ اللہ فرماتا ہے لولا ارآ برہان ربی، اگر یوسف کو نو ساڈی دلیل تے برہان تے علم نہ آیا ہوندا، جڑا علم اسی چڑھدی جوانی وچ یوسف نو دے دتا سی، اگر یوسف کول علم نہ آیا ہوندا ہو سکدا سی یوسف دی سازش وچ پھس جاندا۔ یوسف علیہ السلام نو زلیخا تو جڑی زلیخا دی سازش تو جڑی چیز نے بچایا ہے اس چیز دا نام علم سی۔ اے دا مطلب ہے بدکاری تو علم بچانا ہے، بندہ بدکاری تو دور ہوندا ہے تے علم دی وجہ تو۔ میں تانوں نبی پاک دی حدیث پاک سنا دیاں، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا صحابی ہے جدا نام مرثد بن نبی مرثد غنوی رضی اللہ تعالی عنہ ہے۔ حضرت مرثد رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے، لیکن کڑیل جوان سن، انہوں دی جوانی دا اندازہ لگاؤ۔ نبی علیہ السلام نو کہن لگے اللہ دے پیغمبر جہالت دے دور دے اندر میں چوریاں کردا رہا، ڈکیتیاں کردا رہا، ہن میری قوت تے طاقت نو اسلام واسطے قربان کر دیتا ہے تے تسی اسلام دے کماں وچ صرف کرا لو۔ نبی علیہ السلام نے فرمایا اودوں تو اپنی ذات واسطے چوریاں ڈکیتیاں کردا سے، ہن تو اللہ تے او دے دین واسطے کم کرے گا، جا کے جڑے مشرکین دے کول قیدی نے او قیدی چھڑوا کے لے آندے کر، جی اللہ دے پیغمبر میں حاضر، اے دی قوت تے طاقت دا اندازہ تے لگاؤ۔ ایک کند ٹپ کے قیدی دے رسے کھلوا کے قیدی نو اپنے منڈیاں تے بٹھا کے پھر کند ٹپ کے دور چھڈ کے ہوندا سی، جدوں خطرہ ٹل جاندا سی تو چل جاتے میں پچھوں کو اور قیدی لے کے آواں۔ ایک رات دا وقت ہے، قیدی چھڑان واسطے جا رہے ہیں، چاندنی تے سہانی رات ہے، راستے دے اندر ایک عورت نے ویکھ لیا حضرت مرثد رضی اللہ تعالیٰ عنہ نو، آواز مار کے کہن لگی مینوں لگدا ہے تو مرثد ہے؟ جی جی میں مرثد ہاں۔ مرثد اج تے ویندا ہی نہیں پیا، پرانے دور دے اندر تیری میری محبت سی، تیرا میرا پیار سی، تیرا میرا تعلق سی، ہن ویکھتے صحیح آج میرے گھر دے اندر کوئی بھی نہیں، سہانی رات دے اندر شراب تے کباب دی محفل جما کے پھر پرانیاں یاداں تازہ کر رہی ہے۔ حضرت مرثد رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی نظراں جھکا لیاں، کہن لگا مرثد مینوں بھول گیا ہے، کہن لگے بھولیا نہیں تو یاد ہے، لیکن ہن نظراں اٹھا کے تیرے ول ویکھنا نہیں۔ اے مرثد وجہ کیا ہے؟ جواب دین لگے تیرا میرا تعلق دور جاہلیت اندر سی، ہن اللہ دے قرآن دا علم جدوں آ گیا ہے، نبی پاک دے فرمان دا علم جدوں آ گیا ہے، علم آ جان تو بعد ساڈے علم نے سانو اے سکھایا کسے وال نظراں چک کے بھی نہیں ویکھنا، کسے غیر محرم وال عورت وال نظراں اٹھا کے نہیں ویکھنا۔ میں علم آ جان تو بعد اپنی نظراں اس وجہ تو جھکا لیاں نے، ساڈا اسلام سانو اجازت نہیں دیندا، ساڈا علم سانو اجازت نہیں دیندا۔ اپنے جواناں دیاں تنہائیاں ویکھ لو، تساں ریاضیاں پڑھائیاں نے، مینوں کوئی اعتراض نہیں، پڑھاؤ ریاضی، پڑھاؤ میتھ، پڑھاؤ سائنس، بناؤ ڈاکٹر، کوئی اعتراض نہیں، لیکن تساں صحابہ کرام دے کسے پڑھائے ہوندے، صحابہ کرام دی سیرت پڑھائی ہوندی، اللہ دے دین دا علم پڑھایا ہوندا، قرآن تے نبی پاک دا فرمان سکھایا ہوندا، تواڈے جوان بھی کدی کسے دیاں دیواراں نہ پھلان دے، تواڈے جوان بھی کسے دی عزت تے حملہ نہ کر دے۔ ہن تے اتنا گندا معاشرہ آ گیا ہے، اتنی بدکاری والا معاشرہ آ گیا ہے، سکیاں بیٹیاں دے نال بدکاری دے کسے زبان زدے عام نے، ویڈیوز آ چکیاں نے، انٹرویوز آ چکے نے، بدکاری کرن والے لوگ اتنے عام ہو چکے نے، اپنے رشتہ داراں دے نال، اپنے عزیز و اقارب دے نال، ہن تے چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں دے نال بدکاری دے کسے عام نے۔ او دی وجہ کیا ہے؟ انہاں دے کول علم تے ہے لیکن دنیاوی علم ہے، انہاں کول علم قرآن دا نہیں، انہاں کول علم نبی پاک دے فرمان دا نہیں۔ جے علم ہے بھی صحیح، اساں اس علم نو اہمیت ہی نہیں دیتی۔ جنہاں دے دل وچ اللہ دے قرآن دا علم آ جائے، نبی پاک دے فرمان دا علم آ جائے، کسے نال بدکاری کرن تے دور دی بات، کسے وال نظراں اٹھا کے بھی نہیں ویندے ہوندے۔ بدکاری تو بچ جاندے نے لوگ علم دی وجہ تے،
ایک اور طالب علم دا اج دے دور دا واقعہ بھی تانوں سنا دئی. ایک اور طالب علم انڈیا دے علاقے دے اندر دہلی دے علاقے دے اندر سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ بڑے عظیم محدث گزرے نے ماضی قریب دے اندر بڑے عظیم محدث گزرے نے رحمت اللہ علیہ. اللہ انہاں دی مغفرت فرمائے. دین دا بڑا کم کیتا انہاں برے صغیر دے اندر. انہاں دے مدرسے دا ایک طالب علم ہے اس دور دے اندر کھانا مدرسے چ نہیں سی پکدا ہوندا. نال بڑے بڑے سردار سن. انہاں سرداراں دے گھر بچے کھانا کھان واسطے جاندے ہوندے سن. انہاں دے مدرسے دا ایک طالب علم ہے کھانا کھان واسطے گیا ایک گھر دے اندر. سردار بھی گھر وچ کوئی نہیں, او دی گھر والی بھی گھر وچ کوئی نہیں. جوان بیٹی سردار دی اپنے گھر وچ کلی بیٹھی ہوئی ہے. خوبصورت طالب علم نو ویکھ کے کہن لگی اندر آ جا, اج کوئی بھی نہیں گھر وچ کھانا مل جائے گا. حتیٰ کہ اندر آ گیا طالب علم کھانا لین واسطے کہن لگی کھانا بعد وچ ملے گا, پہلے میرے نال بدکاری کرنی پے گی, پہلے غلط حرکت کرنی پے گی. اے طالب علم کہن لگا میں اللہ دے قرآن دا طالب علم, میں نبی پاک دے فرمان دا طالب علم, میرے کول علم دی دولت موجود ہے. جنہاں کول علم دی دولت موجود ہوئے او اے جہالت والے عمل نہیں کر دے, او اے جہالت والے کم نہیں کر دے. حضرات دی وقار اے نوجوان لڑکی کہن لگی ہے میں شور کر دیاں گی. اے طالب علم میرے نال اس طرح کرنا چاہتا سی, اگر تو نہ میری بات منی میں اچھی اچھی رولا پا دیاں گی. کہن لگے اچھا میں تیری بات من لینا وا, اچھا میں تیری بات من لینا وا, ٹھیک ہے میں تیری بات من لینا وا, لیکن تھوڑی جی مہلت دے, مینوں قضائے حاجت کرن دے. قضائے حاجت کرن واسطے گئے, اپنے کپڑیاں دے اوتے گند مل کے آ کے کہن لگے ہاں جی میں حاضر ہاں. بہت دی وجہ تو کہن لگی جا چلا جا. گھروں باہر کٹ دیتا. گھروں باہر جدوں گئے نے اے طالب علم سردیاں دے دن سن, سردیاں دے دناں دے اندر اپنے کپڑے دھو کے وہی کپڑے پا کے کلاس دے اندر آ گیا. کلاس وچ استاد جی پوچھتے نے خوشبو کنے لگائی ہوئی ہے, کوئی بھی نہیں بولدا خوشبو کنے انہیں لگائی نہیں سی خوشبو, انہیں لگائی نہیں سی خوشبو, انہوں کتوں آ کے میں خوشبو لگائی. چپ بیٹھا ہوا ہے. حتیٰ کہ کمدے شاگرد نو استاد نے کلیاں کر کے پوچھا, انہیں سارا واقعہ سنا دیتا. میں جڑی بات سمجھانا چاہنا لوگوں جنہاں کول علم ہوئے بدکاری دے قریب نہیں جاندے, جنہاں کول علم ہوئے حرام دے قریب نہیں جاندے, جنہاں کول علم ہوئے ظلم دے قریب نہیں جاندے, جنہاں کول علم ہوئے لوگاں دا حق نہیں کھاندے ہوندے, جنہاں کول علم ہوئے لوگاں دیاں عزتاں دے ڈاکو نہیں بندے, جنہاں کول علم ہوئے لوگاں دیاں عزتاں تے حملے نہیں کردے, کیونکہ انہاں نوں جہنم نظر آ رہی ہوندی ہے, انہاں نوں اللہ دی جنت بھی نظر آ رہی ہوندی ہے. جڑے جنت دے متلاشی ہون وہ حرام نہیں کردے, جڑے جہنم تو ڈردے ہون وہ زیادتیاں نہیں کردے. حضرات دی وقار اللہ نے دی بدبو نو خوشبو اندر تبدیل کر دیتا. مانا اے سمجھ آیا کردار دی ایک اپنی خوشبو ہوندی ہے, علم دی ایک اپنی خوشبو ہوندی ہے, تعلیم دی ایک اپنی خوشبو ہوندی ہے. اپنے اندر خوشبو پیدا کرنی ہے تے علم دی خوشبو پیدا کرو, اپنے اندر خوشبو پیدا کرنی ہے تے طہارت دی خوشبو پیدا کرو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ کے بیٹھا ہوا ہے, اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میں تہاڈا کلمہ پڑھنا چاہنا, میں تہاڈا نوکر تے غلام بننا چاہنا, لیکن ایک پریشانی ہے, ایک ٹینشن ہے, وہ پریشانی حل ہو جائے, وہ مسئلہ حل ہو جائے, وہ ٹینشن حل ہو جائے, میں تہاڈا کلمہ پڑھ لواں گا. کی ٹینشن ہے؟ مینوں بدکاری دی اجازت دے دیو, ایک کم میرے کول نہیں چھٹدا, مینوں بدکاری دی اجازت دے دیو, ایک کم میں نہیں چھوڑ سکدا. کلمہ پڑھن نوں تیار ہاں, اللہ دے پیغمبر تہاڈا نوکر تے غلام تے صحابی بنن نوں تیار ہاں, سارا کچھ چھوڑن نوں تیار ہاں, ایک کم میں نہیں چھوڑدا. آپ نے کلمہ پڑھایا. کلمہ پڑھان تو بعد نبی علیہ السلام نے فرمایا اچھا اے گل ہن کلمے دا علم دے کول آ گیا, دین دا علم دے کول آ گیا, اسلام دے کول آ گیا, مسلمان دے کول آ گیا. مسلماناں دا کیا کردار ہوندا ہے, علم والیاں دا کیا کردار ہوندا
ہے۔ نبی علیہ السلام نے انہوں پوچھا اچھا ٹھیک ہے کیا تو یہ پسند کریں گا جیڑی سوچ تو کسے دی بیٹی دے بارے رکھی بیٹھے تیری بیٹی دے بارے بھی کوئی یہ سوچ رکھے، کیا تو پسند کریں گا تیرے کسے عزیز تے رشتہ دار دے گھر دے بارے کسے دی یہ سوچ ہوئے؟ کہنے لگا میری غیرت گوارا نہیں کر دی، کوئی میری بہن دے بارے، کوئی میری بیٹی دے بارے، کوئی میری ماں دے بارے، کوئی میری عزیزہ دے بارے یہ سوچ رکھے۔ آپ نے فرمایا اچھا جے تو یہ سوچ رہے ہیں تے پھر جے دے نال تو کریں گا وہ بھی تے کسے دی عزیزہ ہوئے گی، وہ بھی تے کسے دی بہن ہوئے گی، وہ بھی تے کسے دی بیٹی ہوئے گی۔ کہنے لگا اللہ دے پیغمبر گل سمجھ آ گئی ہے، بات سمجھ آ گئی، منو اتھوں جڑی بات سمجھ آئی ہے ہر چیز نو ٹھیک کرن دا ایک کلیہ ہوندا ہے۔ نبی علیہ السلام نے سمجھان لئی کلیہ پیش کیتا ہے، جویں میتھ تے ریاضی دا سوال حل کرنا نہ ہوندا پیا ہوئے آندے نے کلیہ لگنا ہے تے سوال حل ہونا ہے، کلیہ نہ لگا تے سوال کیویں حل ہونا ہے؟ نبی علیہ السلام نے بھی کلیہ پیش کیتا ہے۔ آپ نے فرمایا جے تو اے چاہت رکھنا ہے تے پھر کسے دے بارے تیرا کیا خیال ہے؟ ایک کلیہ ذہن دے اندر بیٹھ گیا ہے، سوچ بن گئی ہے، علم آ گیا ہے، تعلیم آ گئی۔ اللہ دے پیغمبر وعدہ کر رہے ہاں کسے نال ایسا کرنا تے دور دی بات، دماغ نو اللہ نے ایسا پاک کیتا ہے سوچاں بھی ختم ہو گئیاں نے، اینڈا اس بارے سوچاں گا بھی نہیں کیڑی چیز دی وجہ تو، علم دی وجہ تو۔ اس لیے اللہ پاک اعلان فرما رہے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ جہالت کیڑی چیز نال ختم ہوئے گی؟ بولو زارے، علم تے تعلیم نال جہالت ختم ہوئے گی۔ قرآن اپنی اولاد نو سکھا دیو، نبی پاک دا فرمان اپنی اولاد نو سکھا دیو، کلیے تے قیدے دے نال انہوں نے بات سمجھا دیو، انہوں نے وضاحت کر دیو، انشاءاللہ کدی بھی بدکاری دے، کدی بھی ظلم دے، کدی بھی گناہ دے، کدی بھی بے حیائی دے، کدی بھی بے غیرتی دے، کدی بھی چوری اور ڈکیتی دے قریب نہیں جان گے۔ چوریاں ڈکیتیاں کیوں نے؟ وہ دی وجہ کیا ہے؟ علم ہی نہیں، انہوں نہیں پتا میں چوری کرن چلنا جے میں مر پیا نا تو معافی موفی کو نہیں ملنی۔ نبی علیہ السلام نے فرمایا نا ڈکیتی کردے ہوئے اگر کوئی بندہ جیڑا اپنے مال دی حفاظت کر رہا سی وہ مر گیا وہ شہید ہے۔ کسی بندے نے آ کے ڈکیتی کی ہے تو انہوں ڈکیت نے مار دیتا وہ شہید ہے، لیکن جیڑا مارن والا ہے وہ پکا جہنمی ہے۔ ہون اگر ڈکیت نو پتہ لگ جائے کہ میری ایک گولی چلان دے نال میری آخرت ساری تباہ ہو گئی ہے، میری آخرت برباد ہو گئی ہے، میں تے ذلیل ہو گیا، میں تے رسوا ہو گیا، میرا تے کچھ بھی نہیں بچتا، وہ ڈکیتی کرے گا؟ اساں اپنے جمعہ دے اندر بھی خصوصی بات ہے یہ لڑائی بیان ہوئی ہے، جھگڑے بیان ہوئے نے، فتنے بیان ہوئے نے، نہیں بیان اسی کر دے مولوی فلانا اتنا ہے فلانا اتنا ہے، تسی مہندے نہیں جمعہ دے اندر اصلاح معاشرہ دی نبی پاک دی سیرت بیان بابیاں دے قصے تے کہانیاں تے انہیں ٹھیک ہے کوئی ایک ہی بات سمجھان واسطے وہ کر دیو بیان کر دیو کوئی مسئلہ نہیں، لیکن تسی معاشرے دی اصلاح تے کرو نبی پاک دے طریق دے مطابق، آپ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق۔ نبی علیہ السلام نے معاشرے نو علم دے ذریعے نال ٹھیک کیتا سی، جڑے بھی صحابہ نبی علیہ السلام عالم لوگاں نو اہمیت دیندے ہیں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آئے، کانے چ قلم سی، آپ نے فرمایا آج تو بعد تو کاتب وحی ہے، وہی لکھیا کر۔ نبی علیہ السلام بدر دا میدان ہے، بدر دے قیدی لیاندے گئے پھڑ کے فدیہ دے رہے ہیں جی، پیسے دے کے چھڑا رہے ہیں۔ آپ نے فرمایا تواڈے جو کوئی پڑھے لکھے ہیں نے؟ جی اللہ کے پیغمبر ساڈے جو بڑے پڑھے لکھے نے۔ آپ نے فرمایا میرے صحابہ نو پڑھنا لکھنا سکھا جو، تواڈے کو پیسے نہیں لیندے، فدیہ ادا ہو گئے۔ علم نو اہمیت دیتی ہے اسلام، تعلیم نو اہمیت دیتی ہے اسلام۔ اپنی اولاد نو تعلیم روزگار نہیں نہ سکھاؤ، اپنی اولاد نو تعلیم زندگی دنیا آخرت دی کامیابی واسطے سکھاؤ، حیا لئی سکھاؤ، اپنی اولاد نو تعلیم آداب لئی سکھاؤ، اپنی اولاد نو تعلیم دیو، اخلاق دی تعلیم دیو۔ اے صرف رٹے 2 جمع 4 جمع 8 یہ تعلیم ٹھیک ہے تانوں دنیاوی ضرورتیں دتی رکھو، لیکن صرف مقصد یہ نہ ہوئے۔ ساڈا تے مقصد یہ بن گیا قاری صاحب سویرے میرے بچے پڑھن نہیں آ سکتے، دور سکول جانا ہوتا ہے، مسئلہ ہے میں نہیں پڑھا سکتا، شامی ٹیوشن جانا ہوتا ہے نہیں پڑھا، تسی ساڈے گھر آ کے پڑھا لیا تھا،
گھر اسی تمہیں 500,000 مہینے بعد دے دیا کریں گھر پڑھا لے ہوں میں دسو جیڑا بچہ مسجد پڑھن ہی نہیں آیا انہوں مسجد دے ادب دا کس طرح پتہ چلے انہوں نماز دے ادب دا کس طرح پتہ چلے جیڑا گھر بہ کے قرآن پڑھن دیا وہ دے دل لے تسی قرآن دی اہمیت بٹھا رہے ہیں اسی قرآن دی اہمیت خود ختم کر رہے ہیں اور مولوی بھی میں آنا تو قربان جاواں تر پیندے نے 1000 دے پیچھے اللہ دے بندے کی اوقات ہے 1000 دی پورا مہینہ پڑھان جانا تے 1000 روپیہ ملتا ہے ادھے گھنٹے روزانہ پڑھانا کیا ضرورت ہے پڑھان دی اس سکولاں دی ٹیوشن والے تے نہیں جاندے ہوندے نے بھائی اکیڈمی وچ آنا تے آ جاؤ نہیں آنا تے نہ صحیح تے چھڈ کے بھی آندے نے لے کے بھی آندے نے اپنی اولاد نوں تعلیم دیو تعلیم دے نال پورے معاشرے دی اصلاح ہوندی ہے تعلیم دے نال ایک بندہ علم والا ایک سائڈ تے ہوئے پورا معاشرہ ایک سائڈ تے ہوئے علم والے بندے نوں اللہ بہت ہی اہمیت دیندا ہے ایک بندہ ہے تعلیم والا ایک بندہ ہے علم والا تے اپنی پوری قوم نوں علم سکھان دی تعلیم سکھان دی کوشش کر رہے ہیں میری طرف توجہ کرنا جدا نام سیدنا حضرت ابراہیم علیہ السلام ہے اپنے ابے نوں دعوت دیتی اپنے قوم نوں دعوت دیتی اپنے یاراں نوں دعوت دیتی اپنے دوستاں نوں دعوت دیتی نہیں پہ بن دے تے ابا کہن لگا میں تیریاں گلاں کیوں منا تو پتر ہے تے میں تیرا والد ہاں میں تیریاں کیوں باتاں منا جواب دین لگے یا آباتی انی قد جاءنی من العلم ما لم یاتی کا ابا تم بتاں دی پوجا کردا ہے تے میں نہیں کردا تم بت بنانا ہے تے میں نہیں بنادا او دی وجہ ہے میرے کول او علم ہے جڑا علم تواڈے کول نہیں اے قوم جہالت دے کم کر رہی ہے او دی وجہ ہے قد جاءنی من العلم میرے کول علم آ گیا ہے نہ کول علم نہیں اے دا مطلب ہے شرک بھی لا علمی دی وجہ تو ہو رہے ہیں آج کل جتنا شرک ہے تانوں دسو درباراں تے جڑے بندے سجدے کردے نے انہاں نوں پتہ لگ جائے سجدہ کرن والا مشرک ہے اور مشرک پکا جنمی ہے اللہ نے اس بندے نوں معاف ہی نہیں کرنا اے سجدے ہون گے یہ درباراں تے جڑے سارا دن ملنگ اللہ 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 تے گھوٹے بھی لائیے ہوندے نے تے بھنگ بھی رگڑی ہوندے نے تے نشہ بھی کیتی ہوندے نے تے چرساں بھی مینوں دسو کسے مسئلے کے یہ جائز ہے کسے مسئلے کدی کسی اہل سنت بریلوی عالم نے کیا ہوئے بھئی یہ کام ٹھیک ہے سارے دی مذمت کر اسی کریے ساڈے بہتا پیچھے لگ جاندے لیکن حقیقت بات ہے سارے دی مذمت کردے نے بھئی چرس کیڑے مذہب جائز ہے بھئی شراب کیڑے مذہب جائز ہے بھئی اے بھنگ تے دمرے کیڑے مذہب جائز نے بھئی سگریٹ کیڑے مذہب جائز ہے بھئی انہاں نوں اساں دسیا ہی نہیں اللہ دا ساڈی انہاں تک تے انہاں دی اوتے تک انج کو نہیں ہونی انج معافی کو نہیں ملنی اے بدعتاں کیوں ہو رہی ہیں اودی وجہ ہے جہالت ہے ایک قتل چھوٹی چھوٹی بات تے کیوں ہو رہے ہیں وجہ جہالت ہے طلاقاں چھوٹی چھوٹی بات تے کیوں ہو رہی ہیں وجہ جہالت ہے جہالت دا توڑ علم ہے تسی علم اپنی اولاداں نوں سکھا دیو تسی اپنے گھر دے اندر علم عام کر دیو اللہ ہر قسمی فتنے تو محفوظ فرما لے گا بہت بڑا ایک چور ہے جڑے چور دا نام سی فضیل بن عیاض ڈاکو سی بڑا بڑا جڑے علاقے وچوں گزردا سی تاریخ نے لکھیا ہے اس علاقے چ اعلان ہو جاندے سن او علاقے والے اپنے اپنے مال دی حفاظت کر لو اپنے اپنے مال نو سنبھال لو ایتھوں فضیل بن عیاض دا قافلہ گزر رہا سی باجی خیر نہیں ہوئے گی جڑے علاقے جاندا سی تباہیاں مچ جاندیاں سن پورا قافلہ سی جدے نال لٹدا ہوندا سی اپنے دور دا بہت بڑا ڈاکو لیکن ایک دن چوری کرن واسطے ڈکیتی کرن واسطے ایک گھر دی دیوار پھلانگ رہے نے تے اس گھر دے اندر اللہ دے قرآن دی تلاوت ہو رہی ہے الم یانی للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ کدوں آئے گا وہ وقت جدوں ایمان والیاں دے دل اللہ دے ذکر دی وجہ تو ڈر جان گے جدوں ایمان والیاں دے دل اللہ دے ذکر وال مڑ جان گے اتنی کو آیات دا حصہ دے کناں وچ پیا ہے روایت دے اندر ملدا ہے تاریخ دے اندر ملدا ہے فضیل بن عیاض اسے وقت اس دیوار تو اگے نہیں ہوئے پیچھے ہو گئے تے سیدھا مسجد دے اندر چلے گئے کہنے لگے وقت آ گیا ہے فضیل بن عیاض دا دل بدل گیا ہے کیونکہ فضیل بن عیاض دے کول علم آ گیا ہے فضیل بن عیاض دے کول تعلیم آ گئی ہے نبی پاک دے صحابہ کرام شراب پینے ہوندے سن شراب بندی ہوندی سی
سی۔ ایک دن حضرت انس رضی اللہ عنہ فرماندے نے ساڈے گھر دے اندر شراب دی محفل لگی ہوئی سی، شراب پی رہے سن لوگ، تے ادھروں ایک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا قاصد لوکاں نو اعلان سنا رہا، یا ایوہ الناس، او لوگو حرم الخمر، شراب حرام ہو گئی ہے، شراب آج تو بعد نہیں پینی۔ شراب دے بارے اللہ نے علم نازل کر دیتا ہے، اس علم دے مطابق شراب حرام ہے، اس علم دے مطابق شراب ناجائز ہے، اس علم دے مطابق شراب دے قریب نہیں جانا۔ حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک دے صحابہ کرام نے اے نہیں آکھیا جڑی شراب بنی پئی ہے تے پی لئیے، آئندہ بعد نہیں پیواں گے، یا جڑی پیتی بیٹھے ہیں، بلکہ نہیں، بلکہ بعض روایات نگار تفسیر تاریخ نگاراں نے تے اتھوں تک لکھیا ہے اپنے منہ دے اندر انگلیاں ڈال کے کہہ کر رہے سن، الٹی کر رہے سن، جڑی چیز حرام ہے اندے قریب نہیں جانا۔ کیوں؟ کیونکہ علم نازل ہو گیا اللہ دی طرفوں، علم آ گیا اللہ دی طرفوں، نبی پاک دی تعریف اللہ دے پیغمبر دا حکم آ جاندا سی، اللہ دے پیغمبر دے صحابہ اس ٹائم حاضر ہو جاندے سن۔ تہاڈے میرے واسطے صحابہ کرام دی سیرت پیغام دے گئی ہے، اس لیے میں اپنی محبت تے پیار تے عقیدت دا اظہار اس طرح کراں گا۔ امت پہ نمایاں ہے احسان صحابہ کا، امت پہ نمایاں ہے احسان صحابہ کا، پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا، امت پہ نمایاں ہے احسان صحابہ کا، پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا، ہر ظلم سہا تن پر چھوڑا نہ مگر کلمہ، ہر ظلم سہا تن پر چھوڑا نہ مگر کلمہ، چھوڑا نہ مگر کلمہ، مضبوط چٹانوں سے ایمان صحابہ کا، مضبوط چٹانوں سے ایمان صحابہ کا، امت پہ نمایاں ہے احسان صحابہ کا، پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا، پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا، جنگوں میں فرشتے بھی نصرت کو اترتے تھے، جنگوں میں فرشتے بھی نصرت کو اترتے تھے، ہر حال میں رہتا تھا میدان صحابہ کا، امت پہ نمایاں ہے احسان صحابہ کا، امت پہ نمایاں ہے احسان صحابہ کا، پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا، پھیلا ہے زمانے میں فیضان صحابہ کا۔ علم دی نشانی ہے جدے کول علم ہوئے متکبر نہیں ہوئے گا، مغرور نہیں ہوئے گا، وڈے بول نہیں بولے گا، جدے کول علم ہوئے آکڑ نہیں وکھائے گا، جدے کول علم ہوئے ضدی نہیں ہوئے گا، جدے کول علم ہوئے بےہودہ باتاں نہیں کرے گا، جدے کول علم ہوئے بد اخلاق نہیں ہوئے گا۔ عالم جڑا ہے او بے حیا نہیں ہوندا، عالم دے اندر غیرت ہوندی ہے، عالم دے اندر حیا ہوندی ہے۔ جڑے جڑے بندے کول علم ہوندا ہے اللہ پاک انہوں عزتاں تے دولتاں نصیب فرما دیندا ہے۔ اپنے اندر علم پیدا کر لو، اللہ پورے معاشرے کو ٹھیک کر دے گا۔ لیکن آخر دے اندر میں تواڈے سامنے دو سوال پیش کراں گا، دو سوال تسی آپ سوچ لینا ہے۔ سکول گنتی کر لو کنے سکول نے، گنتی نہیں ہوندے۔ اکیڈمیاں ہر کسی نے اپنی اپنی بنائی ہوئی ہیں، ٹیوشن سینٹر ہر کسی نے اپنے اپنے بنائے ہوئے ہیں، سکول ہر کسی نے اپنے اپنے بنائے ہوئے ہیں۔ اے جی دنیاوی تعلیم، اے جی دنیاوی تعلیم ہے۔ مینوں دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیم حاصل کرنے واسطے کنے سینٹر تے کنیاں اکیڈمیاں تے کنے سکول کھلے ہوئے ہیں؟ ہے کوئی تہاڈے علاقے کیا اسی مسلمان نہیں؟ صحابہ مسلمان سن، علم دی ایک بات نازل ہوندی سی، جس نبی دا کلمہ صحابہ پڑھ دے سن اسے نبی دا کلمہ اسی پڑھنے ہاں، جس اللہ تے ایمان صحابہ رکھ دے سن اسے اللہ تے ایمان ساڈا ہے، جس قرآن دے علم دے نال نبی پاک دے فرمان دے علم دے نال صحابہ کرام دے دل تبدیل ہوئے سن، اوہی قرآن تے اوہی نبی پاک دا فرمان ساڈے سامنے تلاوت ہوندا ہے اور سانوں پتہ چلدا ہے۔ سکول تے اکیڈمیاں تے ٹیوشن سینٹر تے ان گنت نے،
اپنی اولاد نو نبی دی تعلیم جس پیغمبر دا کلمہ پڑھیا جے اس تعلیم واسطے کنیاں اکیڈمیاں تے کنے ٹیوشن سینٹر تے کنے سکول کھلے ہوئے تھے. میں تانوں نہیں آندا اپنے بچیاں نو سکول چھڈا کے تواڈے اپنے دل دی بات ہے تانوں دل کرے تے من لو نہ کرے تواڈا مسئلہ ہے تواڈے اپنے دل دی بات ہے لیکن اے تے کر سکدے ہو 10 سال میٹرک دے پڑھن تک بچہ 60 تو بھی زیادہ کتاباں پڑھ لیندا ہے. میں گنتی کیتیاں نے بہ کے تسی شروع کرو سکول دی پلے تو پریپ تو پھر جی پرائمری تو پرائمری نرسری تو پھر 1 تو پھر 2 تو 10 تک جاؤ 60 تو زیادہ یہ دستے جڑے لکھدا ہے علیحدہ نے یہ جڑے کاپیاں بھردا ہے علیحدہ نے 60 تو زیادہ کتاباں بچہ میٹرک تک تقریباً پڑھ لیندا ہے. 60 تو زیادہ کتاباں مینوں دسو جس بچے نے میٹرک تک 60 تو بہتیاں کتاباں دنیا دی پڑھ لیاں نے انہیں قرآن دی ایک کتاب بھی نہیں پڑھی اللہ دی ایک کتاب بھی نہیں پڑھی نبی پاک تے نازل ہون والی ایک کتاب دا بھی ترجمہ نہیں پڑھیا ایک کتاب بھی نہیں یاد کرنا تے بڑی دور دی گال انج پڑھ کے بھی ترجمہ نہیں ویکھیا. مینوں دسو بچہ با اخلاق ہوئے گا او بچہ با ادب ہو گیا او بچہ رشوت کدوں ختم ہوئے گی جدوں اس قرآن نو پڑھن گے سود کدوں ختم ہوئے گا جدوں اس قرآن نو پڑھن گے حیا کدوں آئے گا غیرت کدوں آئے گی ادب کدوں آئے گا جدوں اس قرآن نو پڑھن گے. میں تواڈے اگے لمبی بات نہیں صرف سوال چھڈ کے جا رہا ہوں. سکول ان گنت نے اکیڈمیاں ٹیوشن سینٹر ان گنت نے کثیر تعداد وچ نے تے کنے سینٹر نے جتے تعلیم رسول سکھائی جا رہی ہو کنے سینٹر نے چلو میٹرک تک قرآن نہیں پڑھایا میٹرک تک ہو سکتا سی یار 60 کتاباں پڑھا اس تو بہتیاں پڑھا اللہ پڑھن دی توفیق دے تہاڈیاں اولاداں سانو کوئی یہ تے گلا اور اعتراض نہیں لیکن قرآن پڑھاؤ اج تو بعد ذہن بنا کے جاؤ جے میرے پتر میٹرک کر لئیے قرآن دا ترجمہ نہیں پڑھیا تے کچھ بھی نہیں پڑھیا میٹرک تو بعد تسی ایف اے تک آ جاؤ ایف اے تک بخاری تے پڑھ لوے جے بخاری نہیں پڑھ سکدا اوے نبی پاک دی سیرت دے اوتے کوئی کتاب تے پڑھ لوے ساڈے نبی دی سیرت کیا سی. اور دوسرا میرا سوال یہ لمبا نہ ہو جائے سوال دوسرا میرا سوال تواڈے کول اے وے گزارشاں تواڈے کول سوال اے وے درخواست کر کے سوال اے کر رہا ہوں اس سوال دا جواب مینوں نہیں دینا تسی اپنے آپ نوں اس سوال دا جواب دینا ہے جے کسے کول ہووے تے جمعے تو بعد مینوں دے دیا جے سوال دا جواب. میرے عزیزو ساڈیاں بیٹیاں نوں ساڈیاں بھیناں نوں تعلیم دین واسطے یونیورسٹیاں ہیگیاں نے کالج ہیگے نے سکول ہے نے ساڈیاں بیٹیاں نوں طہارت تے پاکی دے مسائل دیگر گھریلو مسائل ایسے مسائل جڑے جمعہ وچ واضح بیان نہیں ہو سکدے ایک نوجوان بیٹھے ہوندے نے نوجوان خواتین ہوندیاں نے ایک ادب دا تقاضا ہے تنہائی دے اندر خواتین نوں او مسائل دسن واسطے اساں کیا کیا انتظام کیتا ہویا ہے. بس یہ سوال ہے تسی اپنے آپ نوں بھی جواب دینا ہے. دولت بڑی کٹھی کر لیجئے پیسہ بڑا کٹھا کر لیا جے یونیورسٹی لے کے بھی جاندے ہو چھڈ کے بڑی چنگی بات ہے تسی آپ چھڈ کے آندے ہو تے آپ لے کے تسی تہاڈا سارا معاملہ آپ پاسے چ ہوئے گا تہاڈی دنیا داری تہاڈے تک ہوئے گی. میں تہاڈی دنیا داری تے تنقید نہیں کر میں تے بدستہ سوال کر رہا ہوں عرض کر رہا ہوں درخواست کر رہا ہوں کلیاں بہ کے اپنے آپ نوں اس سوال دا جواب تسی دے سکدے ہو. میں اپنی بیٹی نوں سب کچھ سکھایا ہے میں اپنی بیٹی نوں آداب تے طہارت تے پاکی پلیدی دے کتنے مسائل سکھائے نے. میں اپنی بیٹی نوں سیرت صحابیات وچوں کس صحابیہ دی سیرت سکھائیے. میں اپنی بیٹی نوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ ام کلثوم سیدہ زینب سیدہ رقیہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہن انہاں دی سیرت وچوں کس نبی پاک دی بیٹی دی سیرت پڑھائیے. میں اپنی بیٹی نوں نبی پاک دیاں گھر والیاں آپ دی ازواج مطہرات دے وچوں کس نبی پاک دی زوجہ اور آپ دی گھر والی دی سیرت پڑھائیے. یہ کلیاں بہ کے سوچنا ہے یا اے دے لئی میں کی انتظام کیتا ہے کلیاں بھی سوچنا ہے تے من حوصل قوم پورے پنڈ والیاں نے اے دے لئی کی انتظام کیتا ہے کلیاں بہ کے سوچ لیا جے تے جواب آ جائے نا تے الحمدللہ آکھیا جے جواب زیرو ہوئے نا تے پھر اے دے لئی آج تو ہی کوشش کر دو آج تو ہی ترتیب بنا لو کوئی ایسا انتظام ہونا چاہیے. علم دے نال معاشرے سنوردے نے علم دے نال برکت آندی ہے. اللہ کول دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. کافی سارے اس بارے واقعات اور بھی بیان ہو سکتے ہیں لیکن وقت نہیں اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.